والصلاة والسلام على سيد الأنبياء، سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. آ جاؤ جی شاہ صاحب۔ أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ آ بھائی، لو تہانوں میں سچی گل دساں۔ منبر تے بہہ کے میں تہانوں یاد گیا۔ آ مسجد داخل کیا، اساں بھائی آپو والے کدے گئے۔ اچھا، چلو، میں پھر یاد گیا۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع العليم. إنه هو السميع البصير. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. رب عالم نے تجھ کو بلایا وہاں، جس جگہ پہ کسی کو بلایا نہیں۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں، جس جگہ پہ کسی کو بلایا نہیں۔ ایک جلوے نے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کو بے خود کیا، لامکاں پہ بھی تو ڈگا۔ ڈگمگایا نہیں۔ بھئی، ایہہ جیہڑا ساتھی ہے نا، اس مسجد دا انتظامیہ، کی ناں ہے بھئی؟ عزیزم نصر اللہ صاحب۔ نصر اللہ صاحب اس مسجد دی خدمت وچ ہمیشہ پیش پیش نیں۔ محلے آلیاں جیہڑے بیٹھے ہو، انج ای گل۔ ہر سال میں آؤنا تے کوئی نہ کوئی نواں کم کیتا ہوندا ہے نا۔ ماشاءاللہ، قالین ویکھے۔ نواں بچھیا ہویا تے بڑا مزہ آیا ہے۔ تو باہلے پڑھ جاندے نیں جیہڑے، اوہ تے ملحد ہو جاندے نیں۔ بھئی مولویاں دیاں گلاں نیں، تے جیہڑے تھوڑے پڑھے نیں، اوہ ایمان زیادہ رکھدے نیں اوہناں نالوں جیہڑے ڈگریاں والیاں رکھدے نیں۔ دعا منگو، اللہ علم وی دیوے تے اللہ تعالیٰ ایمان وی عطا فرمائے۔ جے علم ایمان لے جائے تو ایسے علم نالوں جاہل چنگا جیہڑا علم تے نہیں رکھدا مگر ایمان رکھدا ہے۔ بھائیو اور عزیزو، بعض بندے آہندے نیں، مولویاں دا مڑ کم ہوندا ہے، ایہناں ایتھوں کھانا جو ہوندا ہویا۔ میرے خیال نال جیہڑے جلال پور بھٹیاں چ مزدوری کردے نیں، روٹی اللہ اوہناں نوں وی دیندا ہونا۔ اوہناں گھر وی بنا لیندے نیں، اللہ اوہناں نوں روٹی وی دیندا ہے، کپڑے وی دیندا ہے، تے جے اوہناں نوں ہر شے دیندا رہندا ہے جیہڑے مزدوری کر لیندے نیں۔ عقل ایہناں چ دوجیاں نالوں باہلا ہوندا ہے۔ جے قاسم کپڑے والی دکان تے بہہ جاندا ہے تے نال والی تے میں چا بہندا تے میں وی کوئی ٹوٹا ویچ ہی لینا۔ ایہہ مالک ڈیوٹی لائی ہے، بھئی توں آہ کر، روٹی تینوں وی دیاں گا۔ اوہ دے رہیا ہے، سبحان اللہ۔ تو اللہ دے فضل تے اوہدے کرم نال ایہہ سب کچھ ممکن ہوندا ہے۔ تے ہوندی ایویں اترے ذہن دی کھیڈ ہی ہے ساری۔ میں اک اپنا مرید ہے بچہ، اوہدے کول ہن اسی دعوت تے گئے ساں۔ اوہنے دیسی مرغا پکایا سی دعوت۔ مولوی صاحب ہوراں روزہ رکھیا سی، ایہناں دیسی مرغے کھا لئے۔ تے میں آکھیا مینوں چاہ پکا دیو، میں اوہدے نال کھا لینا، مینوں مرغا نہیں مافک پیا آوندا۔ تے چاہ نال روٹی کھا لئیے، تے اینی تے میں مزدوری وی کردا جاندا، تے چاہ نال تے میں کھا ہی لینی۔ مطلب ایڈا کوئی لما سر تے ماریا ہی کدی نہیں، او فلانی شے وی لیاؤ اے، فلانی شے وی لیاؤ اے، تے تاں اسی راضی ہونے آں۔ او چاہ نال ہی اوہدے گھروں روٹی کھا لئیے تے اسی تے راضی ہو گئے آں اوہدے نال۔ اللہ گواہ ہے، بالکل کوئی رنج نہیں۔ اس تے اپنے نوں ٹل ماریا نا، دیسی مرغا جو ہے سیالے وچ چڑھایا۔ تے مڑ اس تے اپنا زور لایا نا۔ مگر اسی آکھیا بھئی سانوں بھائی ایہہ چاہیدا ہے، نہیں چاہیدا۔ ایہہ گلاں گھٹ ایمان والے بندے کردے نیں، مولویاں روٹی کھانی ہوندی ہے تے لگے۔ شکر کرو۔ ایہہ جیہڑی ہن محلے دی مسیت وچ امام لگا ہے، ایہدی کدی تسی تنخواہ گن کے لیاؤ تے تسی حیران ہو جانا ہے بھئی اینی کو تنخواہ ہے، رب ایہناں دا گزارا کیویں کردا؟ عقل تے تسلیم ہی نہیں کردی۔ 15,000 تنخواہ دیندا۔ 15؟ 17.5؟ 17,500 تنخواہ ہے، اوہدے وچ بجلی دا بل، گیس دا بل، موبائل دا بل، اگاں آٹا تے اگاں دودھ تے راشن تے کپڑے تے مڑ برادریاں دے خرچے لے، دس مینوں اوہدے چوں پورا کیویں؟ مڑ مالک اوہناں نے توفیق دتی ہے بھئی اینے تے وی پئے لگے نیں، اینے ہن پیون وی نہیں لیندا۔ جیہڑا ہن پیون ہے نا، اینے اوہ وی نہیں لیندا۔ جیہڑا ساڈا ڈرائیور اے، 25,000 تے اوہ لیندا اے۔ تے مرغے دیسی وکھرے کھاندا اے۔ تے ہفتے چ اک دن چھٹی کردا اے تے ایہناں نوں عید دی وی چھٹی کوئی نہیں۔ تے مڑ تسی ڈرائیور توں وی مولوی نوں تھلے سمجھدے او تے مڑ وی آہندے او بڑیاں ایہناں نوں موجاں نیں، تاں ہی تاں آہندے نیں کہ ایداں ہی لگے رہو۔ بھائی، ایہہ حضور دے دین دے سپاہی نیں۔ تے ایہہ اپنی حرص اور ہوس نوں چھڈ کے تے دنیا تے دین واسطے مسیتاں وچ بیٹھے۔ اس واسطے ایہناں نوں اپریشیٹ کرنا چاہیدا اے، ایہناں نوں داد دینی چاہیدی اے، ایہناں دی کنڈ توں پچھے عیب نہیں کرنی۔ اچھا، جیہڑے مولوی ہوندے نا، اوہ وی بندے ہی ہوندے جے۔ ایہہ روبوٹ نہیں، فرشتے وی نہیں۔ نہ روبوٹ کولوں غلطی ہوندی اے۔ اوہ جو مشین اے، بٹن چھڈنا اے، اوہ لگی نہ۔ مولوی مشین نہیں ہوندا، اوہ بندہ ہوندا اے۔ جیوندا جاگدا انسان ہوندا اے۔ جس محلے دا مولوی ہووے نا، اوس محلے دے جیہڑے گھر وچ وی چنگی چیز پکے، اوہدے وچ مولوی صاحب نوں حصہ دینا چاہیدا۔ ایہہ میں کیوں آکھیا، ایہدی میں تہانوں وجہ دساں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ شریف دی مسجد دے وچ نماز وی پڑھاندے سن، تو انصارِ مدینہ دے گھر جیہڑی شے پکے ہا، اوہ پچھدے آ، اج حضور کیہڑے گھر نیں، تے اوس گھر اوتھوں اپنا ہدیہ تحفہ گھلدے آ۔ تے علامہ صاحب دے وی کوئی چیز، یار اج بریانی بنائی اے، ودھیا ساگ مکھن والا بنایا اے، یا اسی اج آلو گوشت بنایا، علامہ صاحب نوں وی دے آ۔ اوہ نہیں کرنی۔ ختم دیاں پراتاں مولوی اگے پیاں ویکھ کے سڑدیاں رہنا اے بھئی، یار ایہناں اگے اینا رکھیندا اے، تاں ہی تاں آہندے نیں ختم پڑھو۔ او بھائیا، کدی جس لے ختم پڑھی جائے، اوس لے وی تے ویکھیا کر، اوہدے چوں مولوی صاحب کنا لیا تے دوجی عوام کنا لیا۔ اوہ گل ایہدے توں شروع ہوئی کہ اس مسجد نوں بنان دی سہرا اس بندے دے سارے۔ ہور وی ہوسن، میں انہاں نوں کٹدا نہیں، پر میں سمجھنا میں زیادہ محنت دوجیاں نالوں اس کیتی۔ ایویں ہی گل نہیں، اوہ مزدور آدمی اے۔ تے کلین تیرا ویکھ کے دل راضی ہویا جانے من۔ واہ بھائی واہ۔ مڑ رنگ بڑا چوز کیتے ای تے مڑ مسجد نوں ٹائل ساری لا چھڈی آ تے پکھے وی لگ گئے، ہن کم تے نیڑے لگ گیا۔ کیا بات ہے جانے من، ایہہ وی توں کر لے۔ انما الاعمال بالنیات۔ بندہ نیت کرے تے پہاڑ ڈھا چھڈدا اے، تے ایہہ تے نیت ہی نیک کم دی۔ نیک کم دی نیت کریے تے اللہ نال ہوندا۔ تے اسی وی تے تاں ہی تیرے بگ فین آں نا۔ ہاں، جس لے آہنا آؤ، اسی آہنے آؤنا اے۔ بس دینداری ویکھی نا تیرے کول۔ تھوڑی جیہی داڑھی ہیٹھاں کر۔ ہیں؟ ہاں۔ تھوڑی جیہی داڑھی ہیٹھاں کر تے توں اللہ دے بندیاں دے وچ شمار ایں۔ بے شک پھوکا دم کردا رہیا کر۔ کیونکہ توں نیک کم کرنا اے، اللہ دے گھر دی ڈیوٹی کرنا اے۔ عالم نہ ہو کے ڈیوٹی کرنا اے، کمال اے۔ رب تینوں ایہدی توفیق دیوے۔ تے دنیا توں ساریاں ٹر جانا اے، جدوں قبرے گیوں نا، اگوں تینوں فرشتیاں جپھا مار کے ملنا، انہاں آکھنا، واہ سجنا، کیا کم کردا اے۔ ہاں؟ اللہ۔ عزیزو اور ساتھیو، اللہ قرآن وچ فرماندے نیں، وجاءت سکرۃ الموت بالحق۔ موت دے وقت دا طاری ہونا حق ہے اور ایہہ بہت مشکل وقت ہے۔ اللہ۔ حضرت عمرو بن العاص، اوہ بڑے تکڑے تے ذہنی طور تے ذہین آدمی اے۔ اوہ آہندے بھئی جس لے بندے مردے نیں، دسدے کیوں نہیں بھئی کی ہوندا پیا اے؟ بندے جو مردے نیں تے موت دے ویلے دسدے کیوں نہیں بھئی ساڈے نال ہوندا کی؟ ایہہ اوہ آہندے ہوندے سن، عمرو بن العاص، جنہاں مصر فتح کیتا۔ جدوں انہاں دی واری آئی تے وڈا پتر کول بیٹھا، انہاں آکھیا، بابا جی اج دسو خاں، آہندے جو آؤ بندے دسدے کیوں نہیں؟ اج دسو بھئی کی فیل پیا ہوندا اے؟ تے حضرت عمرو بن العاص مدینے شریف دے اک پہاڑ دا نام لیا، اوندا نام سی ذی دوا، بہت بڑا پہاڑ اے۔ آپ فرماندے نیں، پتر انج لگدا اے جیویں اوہ پہاڑ میرے موڈھیاں تے رکھیا گیا۔ وجاءت سکرۃ الموت بالحق، کہ اوہ پہاڑ انج اے جیویں میری دھون تے، تے میری جان سوئی دے نکے چوں نکل رہی اے۔ ایہہ میں فیل کر رہیا۔ ایہہ انہاں دسیا، واحد میں پڑھیا انہاں دا بیان کہ موت دے وقت محسوس اور فیلنگز کی ہوندیاں۔ ہن جیہڑے اللہ والے ہوندے نیں، اللہ دے نیک بندے ہوندے نیں، انہاں نوں موت دے وقت دی فیلنگز پہلاں توں آندیاں رہندیاں کہ انج ہوندا اے، انج ہوندا اے۔ انہاں نوں اللہ پاک ایہہ اپنے فضل نال عطا کردا اے۔ علماء لکھدے نیں کہ جس وقت انسان گناہگار دے روح نوں لین آندے نیں نا ملائکہ، تے گناہگار بندے دی روح جسم وچ پھیل جاندی اے، پورے وجود وچ۔ اوہ ڈر جاندی اے، نکلنا نہیں چاہندی۔ اوہنوں پتہ ہوندا اے کہ مینوں انہاں عذاب ول لے جانا۔ اس ویلے فیر جیہڑا ملک الموت اے، اوہ خدا دی عطا کردہ طاقت نوں استعمال کردا اے تے اوہدے وجود وچ ہتھ پاندا اے اور روح نوں پکڑ کے جدوں جسم وچوں کھچدا اے نا، اوہدی مثال انج دتی گئی اے کہ جیویں کنڈیاں والی جھاڑی دے اُتے ریشم دا کپڑا سٹیے نا، اوہنوں مڑ کھچیے کپڑے نوں، اوہ جیویں تار تار ہو کے نکلدا اے، انج فیر بندے دی جان نکلدی اے۔ جی جناب نوں سمجھ آ گئی؟ ایہہ ہے جنوں قرآن آہندا وجاءت سکرۃ الموت بالحق۔ اللہ۔ بھائیو اور عزیزو، اینوں بندیاں بھلیا اے۔ باقیاں کماں لگے نیں، او فلانا ڈھمکانا، انج دا میں او کرنا اے، میں انج کرنا اے، میں انج۔ بھائیا، اصل اے۔ میں حضور دے دین دا کم کر رہیا۔ نال کاروبار، بزنس کرو، کیونکہ معاش دا مضبوط ہونا دین واسطے ضروری اے۔ ایہہ ہن جیہڑی آئی پئی اے، تھلے لایا جی، ایہہ پیسیاں نال ای لگا اے۔ تو پیسہ کماؤ اس نیت تے، اپنے بچیاں نوں وی پالاں گا تے اللہ دے دین تے وی لاواں۔ اس نیت تے جیہڑا بندہ کاروبار کرے، دکان، آڑھت کرے، کھیتی کرے، اوہ وی عبادت اے۔ اچھا، ہن تسی اک گل ایہدے وچ بریکی دی کرو، ایہہ لکھی کوئی نہیں، ایہہ تہاڈی میری اے۔ بھئی جے مالک اینوں عبادت رکھیا اے تے ایہدا مطلب اے ایڈا سوکھا مڑ ایہہ وی نہیں۔ حلال دی روٹی کمانی نہیں ایڈی سوکھی ہوندی تے مڑ اینوں عبادت نہ سمجھیا جاندا۔ ایہدا مطلب اے حلال ڈھونڈنا۔ اگر میں ایہہ اج دے دور دی مثال دیواں تے اوہ انج ای اے جیویں بطخ پانی دے وچ ترنا اے نا گندگی دے، تے ڈبی مار کے وچوں اپنا دانا چگنا چھپڑ وچوں۔ ہن ایہہ دنیا چھپڑ ہوئی پئی، ہر پاسے پلیدی، سود تے فراڈ تے دو نمبریاں نال دنیا بھری پئی اے۔ تے بطخ توں سبق سکھو، راہندی وچ ای اے پر چکڑ اُتے نہیں لگن دیندی۔ نہیں سمجھ آئی گل؟ بطخ جیہڑی اے نا، مومن دی مثال بطخ دی اے۔ پر راہندی وی جوہڑ دے وچ اے تے پراں تے وی لگن۔ نہیں دیندی۔ اوہ گل اے، پر رہنا تے ہن اسی وی انہاں سود خوراں دے وچ ہی اے، پر اپنیاں پراں نال لگن نہیں دینا چاہیدا۔ ایہہ کرن مڑ جو کردے۔ جی۔ مینوں پیا اک بندہ آہندا، بئی جلال پور ساریاں توں باہلے بینک نیں۔ میں آکھیا اس گل دی نشانی اے، بئی ساریاں توں باہلا سود وی ایتھے۔ میں واہوا دیہاڑے پہلاں جلال پور اک بینک وچ گیا۔ اوہ جیہڑے منیجر صاحب آہے، اوہ نویں آہے، مینوں کوئی نہ جاندے، کدوں باہروں آئے۔ اوہ میں کپڑے شپڑے پائے آہے تے مینوں ویکھ کے آہندا، پیسے نہیں لینے؟ میں آکھیا، جناب، میں تے پیسے لین والا بندہ ہی نہیں، میں تے آہ کوئی دین آیا، کسے تھاں تے گھلنے نیں تے اوہ گھل چھڈو۔ اس آکھیا، میں کہ شاید تسی وی کوئی کاروبار کردے ہو تے ساڈے بینک توں لوو پیسے۔ میں آکھیا، بھئی جیہڑی آہ موج لگی کھڑی آ، اوہ دھکے نال دیندے۔ تے مڑ جیہڑی شے دھکے نال دیوے، ہیں، اوہدے توں بچنا کڈا اوکھا ہے۔ ایہہ رمز اے رزق اے۔ اور ایہہ جلال پور بھٹیاں دا کوئی گلہ نہیں، پنڈی وی ایویں تے سکھیکی وی ایویں تے بجواں شریف وچ وی ایویں۔ ہر پاسے تماشا بن گیا ہے کہ حرام زیادہ ہو گیا ہے تے حلال تھوڑا ہو گیا۔ تو ایس وقت وچ جیہڑا بندہ رزق حلال دا کما رہیا، اوہ ولی اللہ ہے۔ او بندیا، اللہ دیا، او میں بڑی ذمہ داری نال پیا گل کرنا کہ جیہڑا ایس ویلے حلال دا رزق کما رہیا ہے نا، اوہ بندہ ولی اللہ ہے۔ زیارت کرنی چاہیدی اس بندے دی کہ اجے وی رزق حلال کمائے۔ جدوں حالت اے، منڈی ٹر جاؤ، منڈی کاروبار دا مرکز ہوندا، سبزی، فروٹ، ویجیٹیبل، ہر چیز دے اُتے ہور شے ہوندی اے تے تھلے، ایویں کہ نہیں؟ اچھا، سواد اس گل دا ہے بھئی جیہڑا لین والا ہے، اوہنوں وی پتہ ہے بھئی اُتے ہور ہے تے تھلے، تے جیہڑا دین والا ہے، اوہنوں وی پتہ ہے بھئی اُتے ہور ہے تے تھلے ہور ہے۔ دوواں گھراں نوں پتہ ہے بھئی اسی فراڈ اک دوجے نال پئے لینے آں تے مڑ وی لیندے۔ بھائیا، پتہ جو ہے گا، انہاں نوں پتہ ہے بھئی فراڈ ہے، تے مڑ کیوں کردے ہو؟ کیوں اپنے آپ تے ظلم کردے ہو؟ اکٹھی دھرو تے اکٹھی لے لے۔ حضور منڈی وچ گئے، مشہور حدیث ہے۔ کنک دا ڈھیر پیا سی، حضور نے اوہدے وچ ہتھ پایا۔ جدوں آپ نے دست مبارک اوہدے اندر داخل کیتا تے تھلوں گلی نکلی۔ حضور نے کمبائن پا کے وڈھیندا ہے۔ گھٹ تاں اس وی کوئی نہیں کیتی، گل تے ہتھ پئے دی۔ بولے نو۔ ایہدا مطلب ہے بھئی ساڈا شیلیاں تے ہتھ نہیں پیا پاؤندا، جے پے جی تے اپنے ہتھ سرکی وڈھائی، تاکہ گلی ہووے تے بھار زیادہ ہووے۔ اگوں جیہڑا آڑھتی بیٹھا ہے، اوہ آہندا ہے، توں بیشک پانی لا کے لے آ، کنڈا میرا ہی نہیں۔ جی، اگوں جیہڑا شیلر والا ہے، اوہ آہندا ہے، بھئی توں جو دل ہی کر لیا کھا، اگاں شیلر میرا ہی نہیں۔ مطلب، اگوں اوس مڑ، اوس جنہاں نے اگاں دینی ہے، انہاں نوں وی پتہ ہے بھئی رلانا نے، انہاں ریٹ ہی اوہ رلالے والا دینا ہے، تے یا بھیناں لیندیاں رہنا ہے تے مڑ غائب ہو جانا ہے۔ گل دی سمجھ آئی ہے کوئی؟ ایہدا مطلب ایہہ سارا نظام بے ایمانی تے پیا چلدا ہے، سارا نظام ملاوٹ تے پیا چلدا ہے۔ تے جتھے بہنا نیں اوتھے آکھنا نیں، مولوی لے دے گئے۔ لو۔ اس آکھیا، گنجی دھونا کی تے نچوڑنا کی، مولوی کی لے دے گئے؟ بھا جی نا، درویشاں بندیاں کی دو نمبریاں کرنیاں؟ کیہڑے مولوی دیاں قاسمیاں کوٹھیاں ڈٹھیاں آ؟ جلال پور بھٹیاں دے وچ مولوی ساریاں مسیتاں چ نہیں۔ کیہڑے دیاں کوٹھیاں بنیاں ڈٹھیاں، اے ست منزلاں کیتیاں تے ہیول لئی ودا یا فارچونر لئی ودا۔ اشد ہینڈ ٹو ماؤتھ، کھا لیا تے مکا لیا تے کھا لیا تے ایتھے ہی۔ تے ہن وی جتھے بہندے ہو، مولوی لے گئے۔ پیارے دوستو، پیارے عزیزو، ایہہ حضور دے دین دے خدام نیں، انہاں نال محبت کریا۔ ایہہ جیہڑے پروفیشنل مولوی نیں، میں انہاں دی گل نہیں پیا کردا، میں ائمہ مساجد دی گل پیا کرنا، جیہڑے مساجد وچ نمازاں پڑھان والے بندے نیں، میں انہاں دی گل پیا کرنا۔ جیہڑے پہلاں پیسے اکاؤنٹ وچ کرا کے آؤندے نیں، اوہ تے بادشاہ لوک ہوئے نا، انہاں نال کون رلدا ہے؟ اوتھے تے شیلراں والے وی نہیں رلدے۔ اوہ بھاریاں گدیاں نیں، میں انہاں دی گل نہیں پیا کردا، میں انہاں دی پیا کرنا۔ آہ جیہڑے نمازاں پڑھاندے نیں مسجداں وچ، بچیاں نوں سبق پڑھایا، نماز پڑھائی، جمعہ پڑھایا تے اپنا محلے چ دین دی خدمت کیتی۔ میں وکالت جانو انہاں دی پیا کرنا، انہاں دی نہ سمجھ لیا جے۔ جی ہاں۔ اوہ تے جی انہاں دا ہتھیار بڑا تیز ہے۔ اوہ کم ہوتا ہے۔ اوہدے نہیں رلیندا تے اوہدے لئی گل وی نہیں پئے کردے۔ وکالت وی انہاں دی پئے کرنے، جیہڑے تہاڈی مسجد دے امام نیں، پرلی محلے دی مسجد دی، انہاں دی گل وی، ایہہ شریف سنگیلے۔ انہاں نال محبت اور پیار کرنا تہاڈے واسطے ضروری ہے۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت امام اہل سنت امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ علماء دے بارے ارشاد فرماندے نیں، اگر کوئی بندہ کسے عالم دا کوئی عیب ویکھ لے، مگر اوہ دین دی نوکری صحیح پیا کردا ہووے تے اوہدے عیب دا اخفاء واجب ہے، یعنی اوہنوں چھپا دینا ضروری ہے۔ کیونکہ مولوی معصوم عن الخطا تے نہیں نہ ہوندے، بندے ہی ہوندے نیں، غلطی چھوٹی موٹی ہو سکدی۔ نہ تہاڈیاں بیویاں ساریاں دیاں کوئی نہیں غلطیاں کردیاں؟ چھوٹیاں موٹیاں، کدی لون باہلا کر چھڈیا، کدی مرچاں باہلیاں کر چھڈیاں تے انہاں نوں گھروں کڈھیا کدی؟ جدوں غلط پکایا انہیں اودوں ہی شدے آہندے نیں، بھئی اج بڑا سوادی پکا ہے۔ تے جے مولوی 5 منٹ پہلاں پڑھا چھڈے یا 5 منٹ لیٹ ہو جائے تے اوہنوں وی معافی دے چھڈیا کرو۔ اوتھے ٹائم لے کے بیٹھے ہوندے نیں، ایہہ تسی کدے آؤ، روز ہی انج کردے ہو۔ بھائیو اور عزیزو، بات لمبی نکل رہی ہے۔ میں آپ سب نوں ایہہ آکھاں گا کہ دین دی خدمت کرو، جیویں ایہہ بندہ پیا کردا ہے۔ اس بندے نے جس طرح رسول اللہ دے دین دی خدمت دا بیڑا اٹھایا، جے سارے مسلمان مولویاں توں علاوہ انج ہو جان تے کمی کوئی نہ رہے۔ جدوں کدوں لین دین کرنا ہے، مسجد نوں دلہن بنا کے رکھنا۔ ایہہ جے کدی ساڈے آ ملانگے سن چا مرید دین نا بابا، تے اسی انہاں اپنی مسیت تے لے جائیے۔ تے پچھلیاں دیہاڑیاں ایہہ ساڈے کول کڈھے تے ایہہ ساڈی مسیت نوں وی ایویں رکھی رکھے۔ میں تے آہنا ہن انہاں توں چھٹی لے، انہاں نوں بڑا آغاز کر چھڈیا، ہن کوئی دینی کم کر، اوتھے مسیتے آ جا تے ایہہ کڈھدے نوں گھروں ہن۔ میں آہنا توں انہاں نوں چھڈ تے آکھ میں ہن پیراں کول رہنا ہے۔ نہیں، اسی تیرے گاہک ہاں، ہور کوئی نہیں۔ ہور تے نہیں جان دینا بھائیا۔ آستانے تے پیراں دے تے جانا ہے تے اوتھے رہنا ہے، ہور تے جانا ہے تے مڑ ایہہ ہی صحیح نیں۔ اجے ابا ہور چاہیدا ہے؟ ورت لو، پر اخیر مڑ کوئی دیہاڑیاں وچوں سانوں وی دیویا ہے، تاکہ اسی وی کجھ استعمال کر لئیے، سارے نظارے آپ نہ لویا۔ پیارے دوستو اور پیارے عزیزو، آپ ایہہ بات وی یاد رکھو، ایہہ جیہڑیاں پیو پتراں دیاں چھوٹیاں موٹیاں گلاں ہوندیاں نا، ایہہ دوستی دیاں علامتاں ہوندیاں نیں۔ ایہہ عداوت بغض نہیں ہوندا۔ ایہہ پیو پتراں دی دوستی ہوندی اے، تے اوہدے وچ تھوڑا باہلا مڑ اے چلے تے مڑ مزہ زیادہ دوستی دا آوندا اے۔ تے ابیاں نال دوستی کرنی چاہیدی۔ ابے دی دوستی دا بڑا سواد ہوندا اے کہ میں تے آہنا اے منظر کدی کدی ہونا چاہیدا اے، بس چھوہر آکھے ابے نوں، "بابا، اج برگر کھان نہ چلیے؟" تے دوجیاں نوں جو ساریاں نوں لے جاندے او، کدی کدی ابے نوں وی لے جانا چاہیدا اے، آ تینوں کھوائیے ابا۔ مطلب زیادہ مزہ اوہناں نوں وی آئے گا، با منڈا ساڈا چنگا ای، کدی کدی مینوں وی لے جاندے۔ ہاں، چلو، اوہ تے یار میں اک مثال دتی اے نا۔ توں کڑاہی گوشت کھوا چھڈیا کر، اوہ تینوں چھڈدا۔ عزیزانِ من، میرا اللہ قرآن پاک دے اندر فرماندے نیں، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دا قرآن فرماندا اے، عبادت رب توں علاوہ کسے دی نہیں کرنی، مگر ادب اپنے ماں باپ دا بڑا کرنا اے۔ حضرت باہو رحمۃ اللہ علیہ بابے فرماندے نیں، علم پڑھیا پر ادب نہ سکھیا، تے کی لینا علم نوں پڑھ کے۔ ہو علم پڑھیا پر ادب نہ سکھیا، کی لینا علم نوں پڑھ کے۔ ہو چلے کٹے پر کجھ نہیں کھٹیا، تے کی لینا چلیاں وچ وڑ کے۔ ہو جاگ بنا ددھ جمدے نہیں باہو، بھاویں لال ہوون کڑھ کڑھ کے۔ ہو ایہہ جیہڑیاں ابا دعاواں دیندا اے نا، ایہہ جاگ ہوندی اے۔ ہن منڈا ساڈا اے، اوہ اس دکان بنائی اے کپڑے والی۔ آہندا اے، "پیر جی، تسی آ کے دعا کرو۔" توں دکان تے ساری اگے بنائی بیٹھا، ہن پیراں توں دعا کس دی کرے؟ ایہہ جاگ اے۔ یعنی میں ددھ سارا بنا لیا اے، ہن جاگ دعا دی لگے تے کم چل جائے گا۔ ایہہ ماں پیو دی دعا وی جاگ دی طرح ہوندی اے۔ تے جاگ توں بغیر ددھ خراب تے ہو سکدا اے، جمدا نہیں۔ اس واسطے ہمیشہ اپنے ماں پیو کولوں دعا دی جاگ لیندیاں رہنی چاہیدی اے۔ سر سمجھ آئی اے کہ نہیں؟ ایہہ بے ادبی کر کے تے ددھ خراب نہیں کرانا، ادب کر کے دعا دی جاگ لوانی اے۔ اوہ جیویں جاگ لگدی گئی۔ حضرت بایزید بسطامی دا اک قول پڑھا کہ آپ بڑیاں سالاں توں بعد اپنی والدہ صاحبہ نوں ملے تے جدوں ملاقات کیتی نا، اللہ اکبر، تے پھٹے کپڑے، بالاں وچ گرد و غبار، تے بڑھے ہوئے بال، تے ماں ویکھیا تے مڑ ماں ماں ہی ہوندی اے۔ اسی پنجابی وچ آہنے آں، دل نوں مٹھ بھریتی۔ تے اوہ بڑے اللہ دی ولیہ سن، اوہناں موڈھے تے ہتھ رکھ کے تے منہ اتاں کر کے آکھیا، "یا اللہ، اجے میرے پتر نال راضی نہیں ہویا؟" اینا تے اپنے آپ نوں مار چھڈیا سی، اجے راضی نہیں ہویا۔ تے حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، مینوں ریاضت کرن وچ اتنا اللہ درجہ نہیں دتا جتنا ماں دی اس دعا نال اللہ مینوں اچا مرتبہ عطا فرمایا۔ مطلب ایہہ دعا وی کوئی نہیں، ماں دا اپنا راضی ہون دا انداز ہے۔ یا اللہ، اجے میرے پتر نال راضی نہیں ہو، تو مالک اس ویلے ہی راضی ہو۔ ہمیشہ دعا لینی چاہیے اپنے والدین کولوں۔ پتر دعا لو، انہاں دی خدمت کر لو، جنی خدمت کرو گے اونا اللہ راضی ہووے گا۔ تے ماں پیو نوں وی دعا دینی چاہیدی ہے۔ کچھ ماں باپ میں ایسے ویکھے نیں جیہڑے ایہہ ایکسپٹ کر لیندے نیں اپنے اندر ہی کہ ساڈیاں منڈیاں نوں انج دا بننا چاہیدا، جیویں دا فلانے دا منڈا ہے۔ میرا منڈا وی انج دا بنے جیویں دا فلانیاں دا منڈا ہے۔ ایہہ مقابلہ ہی غلط ہے۔ بچیاں دا اس طرح اولاد دا موازنہ کرنا غلط ہے۔ ہن میرے گوانڈھی دے کلے چ اگی ہے ٹاہلی، تے ساڈے ول اگیا ککر۔ دوویں، ٹاہلی وی وڈی ہوئی ہے تے ککر وی، تے دوواں وڈھ لیا۔ ہن انہاں بنا لیا فرنیچر تے میں مستری نال لڑنا بھئی ایندا وی بیڈ بنا۔ تے مینوں سوچنا نہیں چاہیدا بھئی انہاں ول جو ٹاہلی جمی ہے تے انہاں دا بن پیا، میرے ول جو ہے ککر، تے میں تھوڑا بالے ہی بنوا لواں۔ میں نا نہیں، اوہندی جو بنائی آ، تے اوہندی تے لکڑی ساڈی اکو کلے چ اگی ہے، گوانڈھیاں۔ تے میں توں آہنا تیرے دا نہیں بندا، تے اوندا بنا لئی، توں مستری نہیں سہی۔ مستری دا قصور نہیں، سانوں ویکھنا چاہیدا ہے ساڈی کھیت وچ جمیا کی۔ اس نوں اللہ قرآن وچ اشارہ دتا ہے، نساؤکم حرث لکم، تمہاری عورتیں تمہاری کھیت کی طرح ہیں۔ تے کھیتی وچ جیہڑا بی سٹیے اگنا اوہ ہوندا ہے۔ مستری نال نہیں لڑنا چاہیدا۔ وال گھنگریالے ہون تے مستری نہ آکھیے، نائی نہ آکھیے، بھئی پف کڈھ، خرابی ہوئی۔ میں جیویں دے ہن اونج دا میں اپنا کوئی سٹائل بنواواں۔ بھائیو، عزیزو، ساتھیو، ابے دی پہلی فرض ایہہ وے بھئی اوہ سمجھے بھئی کھیت وچ اگیا کی۔ ایہہ جان لوے تے اوہدے مطابق اوہدا راہ سدھا کرے، پتر ایس تے ٹر، مینوں تے لگدا ہے صحیح۔ ایہہ جیہڑا اسی بچیاں دا موازنہ کرنے آں نا، اوہ فلانے دا تاں انج دا ہے۔ ایہہ فیر قانون یا تے انج بنائیے نا، بھئی فلانے دا چور نکلیا تے میرا کیوں نہیں نکلیا؟ فلانے دا تے ڈاکو نکلیا تے فرائی ہویا پیا، تے میرا کیوں نہیں ہویا؟ مڑ اوہدے تے توں آہنا نہیں، میرا تے چنگا نکلیا۔ جدوں برائی وچ ریس نہ کردے تے اچھائی وچ وی ریس نہ کرو، اوندا فرسٹ آوندا، میرا کیوں آوندا ہے؟ ساڈا جنے جوگا ہے، سبحان اللہ ہے۔ اوتھے ہی رہوے تے کرماں والا ہے تے جو کر سکدا ہے کرے۔ میں اج دی تہانوں مثال دینا، میں لیاقت نوں آکھیا بھئی حسن صاحب the phone رلا۔ فون رلا کے میں پچھیا جی، ہاں جی پیر صاحب کی کر رہے ہو؟ انہاں آکھیا جی میرے پیپر نیں، میں انہاں دی تیاری کر رہا۔ بند کر چھڈیا۔ گل پچھ دس کرنی چاہیدی ہے تے ڈنڈا لے کے مگر نہیں ٹرنا چاہیدا۔ مقدر چنگے ہوئے اس تے بن جائے دا۔ پچھ دس اس توں کرنی چاہیدی، بس لو ایہہ نہ سمجھن بھئی ساڈے مگر کوئی نہیں۔ لگے آں، لگا نہ سمجھن اپنے آپ نوں، ایہہ ویکھن بھئی ساڈے توں کسے پچھ دس کرنی ہے، بھئی توں کدے آئیں، کی کیتے، اج کدے آئیں، اج تیری کی مصروفیات نیں، یا اج سارا دن کی کیتے، پچھ چھڈنا چاہیدا۔ تے غلط کم توں آرام نال منع کر چھڈنا چاہیدا، بھا غلط ہے۔ اگاں کوئی آکھن دی لوڑ نہیں، میرا تجربہ ہے، صرف منع کردیاں رہنا چاہیدا ہے، ایہدے نال ہی بچے ٹھیک ہو جائے۔ ٹوکنا بہت بڑی تربیت ہے اور نہ ٹوکنا بچے خراب کرن دی نشانی۔ جدوں بچہ غلط کرے ٹوکو، ایہہ غلط ہے، ایہہ نہ کرو۔ لہجے وچ وی تھوڑی جہی شدت ہونی چاہیدی ہے، سختی ہونی چاہیدی ہے، تے ٹوکنا چاہیدا ہے، مارنے دی ضرورت نہیں۔ مارنا کھوتیاں نوں ہوندا ہے، بندیاں نوں کی مارنا؟ گھوڑے نوں اشارہ کافی ہے۔ جی۔ تے جے اللہ پاک مقدراں چ انہاں دے لکھیا ہویا تے چنگے بنسن۔ میں نہیں ویکھیا بئی جنہاں ماریا اے انہاں دے پتر ڈاکٹر بنے۔ میں اک ڈاکٹر وی MBBS اوہ نہیں ویکھیا جیہڑا آکھے بئی مینوں نکیاں ہوندیاں بڑا کٹدے آہے پڑھ۔ مالک انہاں نوں ذہانت دتی اے، پڑھ گئے، بن گئے۔ تے جیہڑے ریڑھیاں تے ہوندے نیں، اوہ اکثر مریندے ہوندے نیں۔ مرین توں بعد وی ریڑھی تے ہی کھلوتے۔ نہ ماری دا تے مڑ وی اتھے ہی کھلونا نیں، تے مارن دا کی فائدہ؟ اپنے بچیاں نوں تنبیہ کرنی چاہیدی، اولاد نوں، کہ ایہہ نہ کرو غلط، ایہہ نہ کرو، ایہہ غلط۔